انشاءاللہ العزیز آج 18 ذی الحجہ او دن نے جس دن داماد دورے میرے نبی دا دورہ داماد حیا دا پہ کر رحم دل انسان نام نامی اسم گرامی ہم زلف حضرت مولا علی رضی اللہ تعالی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت کا دن ہے 18 ذی الحجہ۔ اللہ نے خوشیاں بھی عطا کیتیاں نے اس مہینے دے اندر داماد مصطفیٰ دورے داماد مصطفیٰ حضرت عثمان دی شہادت والا دن بھی ہے، یہ مہینہ بھی ہے۔ تقریباً 3-4 دن میں سوشل میڈیا دے ہوتے نا بڑیاں بڑیاں پوسٹاں پڑھ رہے ہیں۔ ذی الحجہ دا مہینہ ہے کہ کل پرسوں 18 ذی الحجہ گزری، آج 20 ذی الحجہ ہے۔ شاید کہ میں کوئی اور عنوان پڑھا دیندہ، لیکن انہاں پوسٹاں نے میں پریشان ہی بڑا کیتا ہے۔ وہ پوسٹ کی چل رہی ہے سوشل میڈیا دے ہوتے، مذہبی سکالر لکھ رہے ہیں کہ حضرت عثمان غزوہ احد دے اندر بھج گئے سن، اور یہ جڑا او دور ہے جڑا دور اپنے آپ کو بڑا پڑھیا لکھیا استعمال کرتا ہے، پڑھیا لکھیا دور جڑا اپنے آپ کو بڑا تیز تراز سمجھتا ہے۔ اس دور دے اندر وہ میں پھر فیس بک تے پڑھیا، تھلے انہاں دے جوابات بھی میں پڑھے، کوئی بندہ کی کمنٹ کر رہا ہے، کوئی کی کمنٹ کر رہا ہے۔ قرآن و حدیث کی روشنی دے اندر ایک بندہ بھی جواب نہیں دے سکیا کہ تسی حضرت عثمان دی محبت دے اندر 18 ذی الحجہ نو بڑیاں بڑیاں کانفرنس مسلمان کراندے نے، تو آ ویکھو نبی پاک دا دورہ دماد نبی پاک نو میدان احد دے اندر چھڈ کے بھج گیا سی۔ نعوذ باللہ استغفر اللہ۔ اور پھر میں سوچیا کہ کیوں نہ اس جمعے دے اندر اسی بھی اپنے علم دی ناقص علم دے مطابق کچھ نہ کچھ روشنی سانوں بھی پانے چاہیے، تاکہ اس عوام الناس نو پتہ چلے، یہ بھی اپنے علم دے مطابق اپنے سوشل میڈیا دے ذریعے یہ بھی لوگوں کو کچھ دس سکنا۔ حضرت عثمان دا نام سیرت نگارہ نے عثمان ہی لکھیا ہے، انہاں دے والد دا نام عفان بن عاص لکھیا ہے، اور انہاں دی والدہ دا نام عروہ بن ازکا لکھیا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی اختلاف دے باوجود اور جرا راجے کولے واقعہ فیل تو 7 سال بعد دے اندر پیدا ہوئے نے، انہاں دے مسلمان ہون دی زندگی دا واقعہ ہے۔ مدینے تو بعد کسے کام دی غرض دے نال باہر نکلے، لوگاں نے دسیا کہ مدینے دے اندر ایک بندہ ہے جہدا نام ہے محمد بن عبداللہ، انہیں نبوت کا دعویٰ کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ واپسی آئے تو سب تو پہلی ملاقات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نال ہوئی۔ پوچھیا ہے کیڑا بندہ ہے محمد بن عبداللہ جنہیں نبوت کا دعویٰ کیتا ہے؟ حضرت ابو بکر نے اپنے انداز اندر سمجھایا، اپنے انداز اندر تبلیغ کی تھی۔ دوویں شیخان حضرت عثمان غنی اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دربار دے اندر پہنچے۔ فرمایا سونے ہاتھ اگے کرو، میں بیعت کر کے تہاڈا غلام بننا چاہنا وا۔ کلمہ پڑھ کے حضرت عثمان رضی اللہ تعالی مسلمان ہو گئے۔ اور جڑی انہاں دی مرویات ہے، حدیثاں نے نا جڑیاں انہاں نے مروی کیتیاں نے، انہاں دی تعداد 146 ہے۔
146 روایت حضرت عثمان نے بیان کیتیاں نے، جنہ دے اندروں 8 روایتاں امام بخاری نے صحیح البخاری کے اندر نقل فرمائیاں نے، 8 روایتاں، اور 6 حدیثاں حضرت امام مسلم رحمہ اللہ تعالی نے صحیح مسلم دے اندر نقل فرمائیاں نے، 8 بخاری دے اندر، 6 مسلم دے اندر، اس تو علاوہ جنیاں بھی روایتاں نے اور جنیاں بھی حدیث یا کتاباں نے، ابو داؤد ہو گئی، جامع ترمذی ہو گئی، سنن نسائی ہو گئی، سنن الکبریٰ بہقی للبیہقی ہو گئی، مختلف روایتاں جڑیاں انہاں تو علاوہ نے، وہ ساری حدیث یا کتاباں دے اندر موجود نے۔ اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی دی شان دے متعلق جڑی زبان نبوت تو جڑیاں حدیثاں نکلیاں نے نا، انہاں دی تعداد 20 تو لے کے 25 تک ہے، جڑیاں محمد اور رسول اللہ نے صرف حضرت عثمان واسطے پڑھیاں نے اور بولیاں نے، 20 تو لے کے 25 روایتاں نبی پاک نے حضرت عثمان غنی واسطے بولیاں نے۔ قرآن دے اندر بڑے مقامات نے جتھے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا ذکر ہوندا ہے، میں انہاں دے اندروں انہاں مقامات دے اندروں مقامات میرے سامنے بڑے نے، لیکن میں مین پوائنٹ جنہاں دے اندر خاص حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا ذکر ہوندا ہے وہ تواڈے سامنے رکھنے نے، 3-4 پوائنٹ میں تواڈے سامنے رکھنے نے۔ اللہ تعالیٰ کے دعا ہے اللہ تعالیٰ جو کچھ میں بیان کرا تسی سماعت فرماؤ، اللہ اساں سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ پوری توجہ دے نال خطبہ جمعے نو سماعت فرمایا جی، انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا، اور ایک خطبہ سن کے یہ سوشل میڈیا دے ذریعے آگے بھی بھیجنا ہے، لوگاں تک بھی بھیجنا ہے، خود بھی سننا ہے، اور لوگاں نو انہاں چیزاں دے اندر سوال بھی کرنے نے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے، فرمایا 26 پارہ سورت تنا سورت فتح ہے، اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ فرمایا لقد رضی اللہ، پوری توجہ دے نال میں نا اللہ دی قسم بندہ قرآن دی آیت دا ترجمہ ہی پڑھ لے تو گل کرن لاجواب کر دیندے اللہ دا قرآن بندے نو۔ لقد رضی اللہ، البتہ تحقیق، انہاں کالیاں پیلیاں نو میرا جواب ہے، کالیاں پیلیاں نو میرا جواب، لقد رضی اللہ عن المؤمنین، لقد البتہ تحقیق، رضی اللہ اللہ راضی ہو گیا ہے، عن المؤمنین، کی ہے؟ عن المؤمنین، اوہ پہلی صفت ہی میرے مالک نے صحابہ نو مؤمنین دا لقب دیتا ہے، حضرت عثمان نو مؤمنین دا لقب دیتا ہے، جمع دا صیغہ مؤمنین دا، ایک دا معنی مومن تو جمع دا صیغہ مؤمنین ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، اللہ ایک ادوں دی گل ہے، اللہ فرماندے نے میرے بندے ہو یہ ادوں دی گل ہے جدوں درخت دے تھلے بیٹھ کے میرے نبی دی یار دے ہاتھ دے اوتے ہاتھ رکھیا سی، اے ادوں دی گل ہے جدوں ایک درخت سی، درخت دے تھلے بیٹھ کے میرے نبی دے یار میرے نبی دے ہاتھ دے اوتے 1400 صحابہ نے بیعت کیتی ہے۔ او بیعت کی سی، او گل کی سی، او میں اگے جا کے تانوں دسنا وا،
اذ یبایعونک تحت الشجرہ، اللہ تو کیوں جینج کیوں کیتا ہے؟ وہ بندے دل دے ماڑے بھی ہو سکتے نے، وہ اتوں تو ہو سکتے نے، تے وچوں وچوں ہو سکتے نے۔ اللہ فرما دے نے، او 14ویں صدی دے مولوی ذری دھیان نہ سنیا جے، اللہ فرما دے نے فعلیم، اور منطق پڑھیا کر، ناف سر پڑھیا کر، تینوں پتہ لگے، فعلیم ما فی قلوبہم، و فعلیم میں انہاں دے دلاں نو جاندا سا، میں انہاں دے دلاں دے وچ ویکھیا سی، فعلیم ما فی قلوبہم، او انہاں دے دلاں دے اندر یا مینوں تقوی نظر آیا ہے، یا مینوں انہاں دے دلاں دے اندر اخلاص نظر آیا ہے، او مینوں انہاں دے دلاں دے اندر اخلاص نظر آیا ہے، فعلم ما فی قلوبہم، اللہ کی آندے نے، اللہ فرما دے نے جدوں میں انہاں دے دلاں دی طرف ویکھیا ہے تے میں انہاں تے اتنا کو راضی ہویا، اللہ راضی ہو کے تو انہاں نو کی دیتا ہے، فانزل السکینہ، میں آسمان تو انہاں دے اوتے سکون نازل کر دیتا ہے، فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا، اللہ فرما دے نے میں انہاں نو قریب دی فتح عطا کر دیتی ہے۔ ایک کدوں دی گل ہے جدوں میرے نبی صلح حدیبیہ دے موقع تے جا رہے نے، میرے نبی نے خواب دے وچ ویکھیا ہے، میرے نبی بیت اللہ دا طواف پہ کر دینے، صفا مروہ دی سعی پہ کر دینے، تو پھر میرے نبی نے ارادہ پختہ کر لیا، جدوں میرے نبی نے ارادہ پختہ کیتا تے میرے نبی عمرے دی ارادے نال چلے گئے نے، تے جدوں مکے دیاں کافراں نوں پتہ لگیا ہے نبی پاک عمرے دے ارادے نال آ رہے نے، تے نبی پاک نوں مکے دیاں کافراں نے ڈک دیتا ہے، محمد بن عبداللہ نوں اسی عمرہ نہیں کرن دینا، محمد بن عبداللہ نوں اسی بیت اللہ دے وچ نہیں داخل دینا، صلی اللہ علیہ وسلم اسی بیت اللہ دے وچ نہیں بڑھن دینا، تے نبی پاک نے صحابہ نو جمع کیتا، دھیان میری طرف، نبی پاک نے صحابہ نو جمع کیتا تے مکے والیاں دے نال مشورے واسطے کینوں بھیجیا جائے، جا کے مکے والیاں دے نال مشورہ کرے، ابو بکر نو بھیجیا جائے، نہیں، عمر نو بھیجیا جائے، نہیں، کینوں بھیجیا جائے، عثمان نو بھیجیا جائے رضی اللہ تعالی عنہ، عثمان کو بھیجا جائے، عثمان بڑے سخاوت والے نے، عثمان بڑے امیر زادہ پترے، عثمان دے بڑے بڑے لکم نے، تو لوگ مکے دے اندر حضرت عثمان کو مال خریدیا کر دے سنے، لوگ حضرت عثمان دے نال مکے دے اندر تجارت کریا کر دے سنے، اس واسطے میرے نبی نے حضرت عثمان نو مکے دے وچ بھیج دیتا، جا کے عثمان ہے مکے والے لوگاں نو کہو میرا نبی لڑائی دے ارادے نال نہیں آ رہا، میرا نبی عمرے دے ارادے نال آ رہا ہے، میرا نبی جنگ نہیں کرن آ رہا تے میرا نبی عمرے دے ارادے نال آ رہا، انہوں نے آکھیا عثمان انج نہیں ہوئے گا، تیرا نبی نہ عمرہ کرے گا نہ صفا مروہ دی سعی کرے گا، اسی بیت اللہ دے وچ تیرے نبی نو داخل ہی نہیں ہون دینا، تے عثمان گل اے وے تو بڑا تے ٹھیک ٹھاک بندہ ہے، تو روپیے والا بندہ ہے تے تیرا ساڈے نال تعلق بڑا ہے، اللہ اکبر، اللہ تو حج عمرہ بھی کر لے، تو صفا مروہ دی سعی بھی کر لے، وا عثمان رضی اللہ تعالی میں تواڈیاں محبتاں تو قربان جاواں، اے نیکی دا کم ہے، اے بیت اللہ دی سعی ہے، اے صفا مروہ دی سعی ہے، اے بیت اللہ دے چکر نے، لیکن وفا محمد رسول اللہ دے نال، فرمایا مکے دے لوگو، مکے دے چودھریت، مکے دے کافرو، تسی کی سمجھیا ہے میں نبی پاک دے نال زبان نال محبت کیتی ہے، صرف زبان دے تھرو محبت کیتی ہے، جس طرح دی اج دے مسلماناں دی محبت ہے اج محبت کیتی ہے، فرمایا نا میں اج نہیں محبت کیتی، میں نبی دے نال عملی محبت کیتی ہے، اور میں عمل کر کے تانوں وکھاواں گا، اللہ اکبر، اللہ جدوں میرے نبی نو اجازت نہیں پھر مینوں بھی اجازت کوئی نہیں، میں بھی نہیں عمرہ کردا، تے نال ہی مکے دے اندروں خبر شائع ہو گئی،
تو مکے دے اندروں خبر باہر نکل گئی. خبر کی ہے میرے نبی تک خبر پہنچ گئی ہے. مکے والے نے عثمان رضی اللہ تعالیٰ نو شہید کر دیتا ہے. تو جدوں میرے نبی دے کنا دے اندر آواز آئیاں, جدوں میرے نبی دے کنا دے اندر آوازاں پہنچیاں نے, تو میرے نبی نے ایک نے نو نہیں بلایا, اور میرے نبی نے دو نو نہیں بلایا, اور میرے نبی نے تین نو نہیں بلایا, اور میرے نبی نے چار نو نہیں بلایا, اور 1400 نو بلایا ہے. لیاؤ محمد ہاتھ دے ہوتے بیعت کرو, میں ادو تک واپس نہیں جاواں گا, میں ادو تک محمد بدلہ لین تو واپس نہیں جاواں گا. اللہ دے نبی جی کدوں تک نہیں جاؤ گے؟ میں عثمان دا بدلہ لے کے واپس مدینے دے اندر جاواں گا. اللہ اکبر اللہ. سوشل میڈیا دے ہوتے گندیاں خلیز پہلیاں گلاں کرن والے ظالما, میں تینوں پیغام دینا چاہنا, یا قرآن پڑھ یا میرے نبی دیاں حدیثاں پڑھ, بعد دے اندر گلاں کر. سکالر بن گیا, سکالر بڑا تو سکالر بہندا نہیں کدھر چڈو جان دا. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا. انج کر کے کی ہویا, میرے نبی نے بیعت کیتی, ہاتھ اگے کیتا ہے. ابو بکر دا ہاتھ بھی اتے وے, عمر دا ہاتھ بھی اتے وے, علی رضی اللہ تعالی دا ہاتھ بھی اتے وے, 1400 صحابہ دا ہاتھ بھی اتے وے. تھلے میرے نبی دا ہاتھ ہے اتے, 1400 صحابہ دا ہاتھ ہے اتے. نبی پاک نے اپنا دوسرا ہاتھ رکھیا ہے. کیوں رکھیا ہے؟ فرمایا اگر عثمان اتھے ہوندا تو میرے ہاتھ دے ہوتے عثمان بھی بیعت کردا. کہ اللہ نو جوش آیا, اور میرے رب نو آسمانہ تو جوش آیا ہے. یہ بھی سورت فتح ہے, تے چھبیاں پا رہے ہیں, آیت نمبر 10 9 10 کے اندر اللہ نے کی فرمایا ہے. فرمایا یرید اللہ, اللہ اکبر اللہ. فرمایا اذ یبایعونک, اور میرے سونے زری نبیہ سن لے, جتھے تھلے تیرا ہاتھ ہے اتے ابو بکر دا ہاتھ ہے, اتے عثمان و علی دا ہاتھ, اتے عمر علی دا ہاتھ ہے, اتے 1400 صحابہ دا ہاتھ ہے. فوق اللہ اتے میں رب بھی ہاتھ رکھنا وا پیا. او کائنات تو لوگوں, عثمان دا دفاع کرنا میرے رب دی سنت ہے, عثمان دا دفاع کرنا میرے نبی دی سنت ہے, عثمان دا دفاع کرنا ابو بکر دی سنت ہے, عثمان دا دفاع کرنا حضرت علی دی سنت ہے, عثمان دا دفاع کرنا 1400 صحابہ دی سنت ہے. اور پیدا کرن والے رب دی قسم ہے, جیدہ دفاع خود رب کرے گا او دا دفاع قیامت تک اسی انشاءاللہ کر دے رہاں گے. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا. خود میرے رب نے آکھیا ہے جتھے سونیا تیرا ہاتھ ہے عثمان دے اتے خون دا بدلہ لین واسطے, اتے میرا رب دا بھی ہاتھ ہے. ایویں گلاں بنائیاں نے, اتھوں بھج گئے سن. میں انشاءاللہ وہ واقعہ بھی دساں گا تانوں, میں وہ بھی بخاری چوں بیان کراں گا. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. اے میرے محترم بھائیو, اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, ہر چمنی چمنی ہر کلی کلی, ہر چمنی چمنی ہر کلی کلی, ہر نگر نگر علی گلی گلی, صدیق عمر عثمان علی, ایک شرم و حیا والا نصیب العین, عثمان پیارا ذوالنورین, عثمان پیارا ذوالنورین. بیعت کیتی جدی حضرت علی, ابو بکر عمر عثمان علی. اللہ اکبر اللہ. اللہ دے قرآن دا ایک مقام ہو گیا, اور اللہ دے قرآن دا دوسرا مقام ہے سورت بقرہ ہے. اللہ فرماندے نے الذین ينفقون الذین ينفقون الذین ينفقون, وہ جنہاں نے رب دے راستے دے اندر خرچ کیتا ہے. الذین ينفقون فی السراء والسراء. اللہ اکبر اللہ. رب دے راہ دے اندر خرچ کرن والیاں دے اندر سب تو زیادہ وڈا سخاوت دا پہاڑ میرا عثمان ہے. اللہ اکبر اللہ. باللیلی والنہاری سرا وعلانیتاً, اعلانیہ طور تے بھی حضرت عثمان نے خرچ کیتا ہے, خفیہ طور تے بھی حضرت عثمان نے خرچ کیتا ہے. اللہ اکبر اللہ. 10 دن پہلے بھی ایک بول
لے آئے انہیں آکھیا یا مسلمانوں نو کی ہو گیا ہے اے مسلمانے بھی قربانیاں کری جاندے نے ملک دے اندر غربت ویکھ لو او ملک دے اندر انہیں کی آکھیا انہیں اپنے کالم دے اندر لکھیا ہے اسی انشاءاللہ جدو تک زندہ نا اینج دیا جھوٹیاں دیا مقابلے اسی کرانگے انشاءاللہ انہیں کہا مسلمانوں نو کی ہو گیا 1.5 2 لاکھ روپیے دا اونٹ قربان کری جاندے نے 1.5 لاکھ روپیہ کسی غریب نو دے دیں کسی بچی کا جہیز بن جائے گا کسی بچی نو مل جائے گا کسی بچی دی شادی ہو جائے گی اور کسی کہنے والے نے وہ جواب دیتا انہیں کہا گال سن لے اے جنگ تبوک دا واقعہ میں ہون بیان کرنے لگیا اللہ اکبر اللہ کی ہے جنگ تبوک میرے نبی نے چندے دا اعلان کیتا ہے اور مدینے دے اندر 10 سال میرے نبی رہنے تے کدی کدی اے جوندا میرے نبی دے گھر دے اندر چولہا ہی نہ چلدا کدی کدی میرے نبی دے یاراں نو کھان واسطے کچھ نہ ملدا لیکن 10 سالاں دے اندر لکھن والیاں نے لکھیا ہے ایک بھی قربانی میرے نبی نے نہیں چھڈی ایک بھی قربانی اے کہن دیا چسی غریباں نو دیو غریباں نو اسی کدوں مکر کیتا لیکن سنت ابراہیمی نو نہیں چھڈنا اسی قیامتیاں کندا تک نبی پاک دی سنت نو جاری رکھنا ہے حضرت ابراہیم دی سنت نو پڑھ کے رکھنا ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دی جانا ذری سنیا جو مالا والے ذری سنیا جے اور بڑے بڑے لمبردارو ذری دھیان نہ سنیا جے تی جنگ تبوک دا موقع ہے میرے نبی نے اعلان کر دیتا ہے میرے نبی نے چندے دا اعلان کیتا ہے تسی بھی چندے دا نا سن کے تھلے ویکھن لگ جاندے ہو سنو ذری دھیان دے نالے میرے نبی نے چندے دا اعلان کیتا ہے تے حضرت عثمان اٹھ کے کھڑے ہو گئے نے تے حضرت عثمان نے آکھیا سونیا میں تانوں 100 اونٹ دیاں گا مال دے نا پریا دیاں گا اللہ اکبر اللہ 100 اونٹ میں 100 اونٹ دیاں گا تو میں مال نہ لد کے دیاں گا او کائنات والے سیرتاں بھی پڑھیا کرو حدیثاں بھی پڑھیا کرو تاریخ دی کتاباں بھی پڑھیا کرو تے نبی پاک فرماندے نے اللہ عثمان تیرے تے رحم کرے بے جا تے میرے نبی نے پھر اعلان کر دیتا تے پھر حضرت عثمان اٹھ کے کھڑے ہو گئے نے کائنات کے لوگوں میرے نبی نو کہنے لگے سونیا میں 200 اونٹ اور دے دیاں گا مال نہ لد کے دیاں گا اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے عثمان بھیجا اللہ تیرے تے رحم کر دے وے ایک اور حدیث کے سیرت کی کتاب ہے او دے اندر لکھیا ہے میرے نبی نے تیسری دفعہ پھر اعلان کر دیتا تو عثمان اٹھ کے کھڑے ہو گئے فرمایا سونیا میں 300 اونٹ اور دے دیاں گا اللہ اکبر اللہ مال نہ لدیا دیاں گا پہلے 100 دا اعلان کیتا اور پھر 200 دا اعلان کیتا پھر 300 دا اعلان کیتا میرے نبی نے اور اعلان کیتا تے حضرت عثمان اٹھ کے مجلس اندروں باہر نکل گئے گھر کے جا کے 1000 دینار لے آندا 1000 دینار لے آندا کیا سونیا جھول کرو اپنا کپڑا کرو میں تانوں کچھ دینا چاہنا انج کر کے 1000 دینار میرے نبی دی گودی دے اندر عثمان نے لدیا ہے تے میرے نبی دی اکھاں دے اندروں آنسواں دی لڑیاں نے تے نال میرے نبی کی آندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اے میری عثمان آج تو بعد تو کوئی عمل نہ کر تو عثمان تمی جنتی ہے اور کائنات کے لوگوں اس دور دا حساب لاؤ ایک اونٹ کی قیمت 1 لاکھ روپیہ لاؤ تے 500 اونٹ نے بلکہ 600 اونٹ نے اللہ اکبر اللہ 6 کروڑ روپیہ بندا ہے 6 کروڑ روپیے تو اتے حساب ٹر جاندا ایک مجلس کے اندر جڑا صحابی 6 کروڑ روپیہ اور 1000 دینار میرے نبی دی گودی دے اندر خرچ کر رہا ہے آج اسی لوگ اٹھ کے بغیر علم تو دے تبرہ کران گے مر جان دا مقام ہے سوشل میڈیا نو ایک مجلس کے اندر 6 کروڑ روپیہ اور 1000 دینار محمد رسول اللہ دی گودی دے اندر لٹایا ہے اپنے حساب سانو بڑے کرنے ہوندے نے تے انہاں دی واری اسی چپ کر جانے ہیں جدوں علم ہی کوئی نہیں اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا رتبہ خدا ودایا عثمان باغیا دا رتبہ
رتبہ خدا ودایا عثمان باغیادا عرش بری تے چرچا عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا رتبہ خدا ودایا عثمان باغیادا مکے والے نو جواب دیتا مکے والے نو کیا آقا جے نو سے میں نہ طواف کرے سا آقا جے نو سے میں نہ طواف کرے سا سونے دے نال جی سا سونے دے نال مرے سا آقا دے نال جی سا آقا دے نال مرے سا او ویکھو پیارے دے دل دے اندر کتنا مقام مصطفیٰ دا رتبہ خدا ودایا عثمان باغیادا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا اللہ دے قرآن دے دو مقام ہو گئے اللہ دے قرآن دا تیسرا مقام سن لو پھر میں حدیثاں بیان کرنیاں نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ فرمایا وَلَا تَقُولُوا وہ انہوں نہ آکھو اللہ کی نہ آکھئے اللہ پاک نے منع کر دیتا ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلْ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ انہوں مردہ نہ کیا کرو بل احیاء بلکہ وہ زندہ میں وہاں میں ثابت کراواں گا اپنی خطابت کے اندر آ کے عثمان کل بھی زندہ سی عثمان آج بھی زندہ ہے عثمان قیامت یا دیوارہ تک زندہ رہے گا انشاءاللہ آکھو گے کہیں جے جاؤ جا کے ویکھو آج بھی مدینے دے اندر عثمان دے اکاؤنٹ آج بھی چل رہے ہیں انشاءاللہ آج بھی پھر مدینے دے غریبان دے اندر عثمان دا پیسہ چل رہا ہے رضی اللہ تعالیٰ عنہ اور تے جیدہ پیسہ آج بھی چل رہا ہے وہ اللہ دی مہربانی دے نال آج بھی زندہ ہے کل بھی زندہ ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا مالا والے سخی نہیں آندے مالا والے سخی نہیں آندے سخیاں کول مال نہیں ہوندا ایتھے اوتھے دعا جہانی سخی کنگال نہیں ہوندا اللہ اکبر اللہ اس واسطے اس جگ وچ بھی زندہ ہے اج بھی زندہ ہے اللہ دے قرآن دے تین مقام ہو گئے نے او بخاری کھولیے او حدیثاں کھولیے صحیح البخاری ہے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ ابو حضرت موسیٰ اشعری فرماندے نے ایک دن میں نبی باغ دے نال ایک باغ دے اندر مدینے دا باغ ہے ایک دن میں مدینے دے باغ دے وچ بیٹھا سا تے دروازے دے ہوتے دستک ہو گئی میرے نبی فرماندے نے ابو موسیٰ اشعری جا کے دروازہ کھول جڑا دروازے دے ہوتے آئے گا جڑا دروازے دے ہوتے آئے گا انہوں سلام بھی کہنا ہے انہوں جنتی بشارت بھی دینی ہے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ جا کے دروازہ کھولیا سامنے بھی کیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ہے کوئی مائی دلال قیامت یا دوارہ تک ساڑیاں گلاں دا جواب دے اللہ اکبر اسی بخاری چو انشاءاللہ ثابت کراواں گے نبی پاک نے جنتی بشارت کنو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو پھر دروازے تے دستک ہوئی پھر حضرت ابو موسیٰ اشعری نو بھیجیا دروازہ کھولو سلامتی بھی بھیجی جاؤ تے جنتی بشارت بھی دئی جاؤ اللہ اکبر اللہ تیسری دفعہ دروازے تے دستک ہوئی ایک کونے دماد مصطفیٰ دور دماد مصطفیٰ حضرت عثمان آئے نے میرے نبی نے اپنی زندگی دے اندر حضرت عثمان نو جنتی بشارت دے دیتی ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ایک حدیث ہوگی دوسری حدیث سن لو میرے نبی نے کی فرمایا ہے اللہ اکبر میں ان کو ایک سوال کرنے لگا چھوٹا جا سوال
والے بچے بھی دے سکتے ہیں، بڈھے بھی دے سکتے ہیں، جوان بھی دے سکتے ہیں۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ فرماتے نے میرے نبی نے 10 صحابہ نو اپنی زندگی دے اندر جنت دی بشارت دیتی ہے، اپنی زندگی دے اندر 10 صحابیاں نو۔ ہن 10 صحابی مینوں نہیں پتا تانوں کینوں کینوں آندے نے کینوں کینوں نہیں آندے۔ عشرہ مبشرہ دا کی معنی ہے؟ عشرہ مبشرہ دا کی معنی ہے؟ عشرہ دا معنی 10، مبشرہ دا معنی خوشخبری۔ 10 صحابی خوشخبری والے، 10 صحابی خوشخبری والے۔ ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ، عبد الرحمن بن عوف فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، ابو عبیدہ بن جرح فی الجنہ۔ اور یاد کر لو نکیو نکیو پترو، یاد کر لو، میچ دے کھلاڑیاں دے نام یاد کر دیو، عشرہ مبشرہ صحابیاں دے نام بھی یاد کر لو۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی نے زندگی دے اندر 10 صحابیاں نو جنت دی بشارت دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ 2 حدیث ہو گیا، تیسری حدیث سن لو۔ میرے نبی احد دے پہاڑ دے اوتے چڑھ کے کھلو گئے نے تے باہر حرکت دے اندر آ گیا تے میرے نبی نے اپنا پیر ماریا۔ او سونیا نبیا حیا کر دے پتھر بھی تیری، او سونیا نبیا تیرا قدماں دی حیا پہاڑ بھی کر دے نے، او سونیا نبیا صلی اللہ علیہ وسلم جانور بھی تیرے نام دا حیا کر دے نے۔ اللہ اکبر اللہ۔ ایک گل کراں تے تانوں کوڑی لگنی ہے لیکن غصہ نہ کریا جے۔ او ویر جی اسی سنی جانے آ تے کڈی جانے آ تے میرے نبی نے پہاڑ دے اوتے قدم ماریا، فرمایا رک جا، پہاڑ اتھے ہی رک گیا، او پہاڑ اتھے ہی رک گیا۔ فرمایا تینوں نہیں پتا تیرے تے ایک نبی کھلوتا ہے، تینوں نہیں پتا تیرے تے ایک صدیق کھلوتا ہے، تینوں نہیں پتا تیرے تے 2 شہید کھلوتے نے میرے نبی دی زندگی دے اندر ہے۔ اور میرے نبی نے اپنی زبان نبوت حضرت عمر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو شہادت کی پیشین گوئی فرمائیے، پیشین گوئی فرمائیے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، اے پیشین گوئی پھر کدوں پوری ہوئی؟ ٹائم 15 منٹ رہ گئے نے، میں 15 منٹا دے اندر شہادت عثمان بھی بیان کرنا چاہنا وا۔ اللہ اکبر اللہ۔ اے پیشین گوئی پھر کدوں پوری ہوئی؟ سن 24 ہجری دے اندر پیشین گوئی محمد رسول اللہ دی پوری ہوئی۔ 2 سال میرے حضرت ابو بکر نے خلافت کی تھی، یعنی کچھ مہینے نال، پھر 10 سال حضرت عمر نے خلافت کی تھی، نال کچھ مہینے خلافت کی تھی۔ سن 24 ہجری دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی خلافت دے اتے آ گئے۔ جدو خلافت دے اتے آئے نا حضرت عثمان غنی رضی اللہ تعالی تے جڑے شروع والے سال سن، شروع والے سال بڑے سونے گزرے تے بڑے امن والے گزرے تے سونے گزرے امن والے سال گزرے۔ اللہ اکبر اللہ۔ تے میرے نبی نے اپنی زندگی دے اندر حضرت عثمان نو فتنیاں دی بھی پیشین گوئی فرمائی ہے۔ ایک دن میرے نبی فتنیاں دا واقعہ بیان کر رہے، فتنہ دا دور بیان کر رہے۔ حضرت مرہ بن کعب رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک نے فرمایا، اے نبی پاک فتنیاں دا تذکرہ کر دی جاندے نے تے سامنے ایک بندہ گزریا او دے اوتے چادر سی، لپیٹی چادر، تے میں نبی پاک نے فرمایا اے جڑا بندہ چادر دے اندر لپٹیا جا رہا ہے نا، اے بندہ فتنے دے دور دے وچ بھی حق دے اوتے ہوئے گا۔ حضرت مرہ بن کعب فرماندے نے میں بھجدا گیا، میں جا کے ویکھا سی یہ بندہ کیڑا ہے۔ حضرت عثمان اپنا حضرت کعب فرمانے، حضرت مرہ بن کعب فرماندے نے میں چادر اتاری، جدو چادر اتار کے چہرہ ویکھیا تے تھلے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا فتنے دے دور دے وچ بھی حضرت عثمان حق دے اوتے ہون گے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ 24 ہجری ہے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے خلافت شروع کی تھی۔ جدو خلافت وقت گزردا گیا، وقت گزردا منافق بھی پیدا ہو گئے وچ، منافق بھی اللہ منافقاں تو بچائے۔ اوے کائنات تو لوگو منافقاں تو بچیا کرو۔ منافق جتھے بھی ہون، دکاناں بھی برباد، ملک بھی برباد، قصبے بھی برباد ہو جاندے نے منافقاں تو۔ اللہ اکبر اللہ۔ اسی واسطے قرآن نے کہا ان المنافقین فی الدرک الاسفل من النار، کافراں نالوں بھی پیڑا ٹھکانہ منافقاں دا ہوئے گا، کافراں نالوں بھی پیڑا ٹھکانہ۔
اللہ اکبر اللہ. اے منافقہ نے کام شروع کیتا. منافق کیڑا سی؟ عبداللہ بن سبائی. اے سبائی کی کری جاندا؟ شام دے اندر جاندا تے حضرت عثمان دے کن پچھوں حضرت عثمان دیاں گلاں کردا. جڑی بھی گل ہوئے تے منہ تے کریا کر ویر جی تیرے اندر خامی ہے، خامی نو دور کر، کن پچھوں گل نہ کریا کر. موضوع میرا ہی نہیں موضوع ہوندا تے میں تینوں ایتھے بھی بڑے دلائل دیندا. میں اپنے تے موضوع تو پیچھے نہیں ہٹنا چاہتا. اللہ اکبر اللہ. منہ دے اوتے گل کریا کرو، منہ دے اوتے بھاویں بندے نو کوڑی لگے، بھاویں بندے نو سچی لگے. اے نہیں بندہ ایتھے کام کر کے پیچھا نو ہویا، جدوں پیچھا ہویا، جدوں سامنے ہویا ادوں بڑے تعریفاں دے پھل بدے تے جدوں باہر نکلیا ادوں پیچھے گالا تو نہ لگ گیا. نہ جے نہیں کرنا. حضرت عثمان دا کی کردا ہے؟ حضرت عثمان دے منہ تے حضرت عثمان دیاں بڑیاں تعریفاں تے شام دے اندر جاندا، شامیاں نو جا کے انج دے الفاظ بولدا، انج کردیا مخالفت پھیل دی. حضرت عثمان دے لوگ بڑے مخالف ہو گئے، دورے دماد محمد رسول اللہ دے بڑے مخالف ہو گئے. اللہ اکبر اللہ. تے جڑے دے فتنے دے اندر آئی جاندے نے انہاں نو باغی آکھیا جاندا ہے، باغی آکھیا جاندا ہے. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا. پھر ایک وقت بھی آیا باغیاں دی تعداد کافی ساری ہو گئی. ایک دن نبی پاک دی مسجد دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی خطبہ دین واسطے منبر دے اوتے آ کے کھڑے ہو گئے نے. اللہ اکبر اللہ. تے کر کے خطبہ دئی جاندے نے تے ایک درمیان دے وچوں منافق کھڑا ہویا، ایک باغی کھڑا ہویا. انہیں آکھیا عثمان اسی تیرا خطبہ سننا نہیں، اسی تیرا خطبہ سنن واسطے نہیں آئے. نعوذ باللہ استغفر اللہ. اللہ اکبر اللہ. اے جڑیاں گلاں نے لڑائی دے اندر تبدیل ہو گیا نے، جڑیاں گلاں سن لڑائی دے اندر تبدیل ہوندیاں جھگڑے دے اندر تبدیل ہو گیا نے. جھگڑا ہو گیا، باغی اگے ودیا، انہیں حضرت عثمان دی ہاتھ دے اندر او آسا جنوں محمد رسول اللہ پھڑ کے خطبہ دیندے رہے، او آسا جنوں حضرت ابو بکر پھڑ کے خطبہ دیندے رہے، او آسا جنوں حضرت عثمان پھڑ کے خطبہ دیندے رہے. حضرت عثمان دے ہاتھ دے اندروں کھو لیا ہے. حضرت عثمان دے ہاتھ دے اندروں کھو کے دے دو ٹوٹے کر دیتے نے، سٹ دیتا ہے تھلے تاریخ دے وچ لکھیا ہے. تے نال حضرت عثمان نو مارنا شروع کر دیتا ہے. ایک نے پتھر ماریا، حضرت عثمان منبر تو تھلے گر گئے. کائنات جو لوگوں کچھ لوگوں نے حضرت عثمان نو پکڑ کے انہاں دے گھر دے وچ لے کے چلے گئے نے. میں مننا وا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ تے بڑا ظلم ہویا ہے. اور کائنات جو لوگوں بے انصافیاں نہ کریا کرو. اگر امام حسین دے اوتے بڑا ظلم ہویا ہے، میرے سر تے قرآن میں نو بڑا دکھ ہے، میرے سر تے قرآن میں بڑا رونا وا. حضرت امام حسین دے اوتے بڑا ظلم ہویا ہے، لیکن مدینے دے مظلوم نو کون یاد کرے گا. اور 10 دن میرے حسین دا پانی رضی اللہ تعالیٰ دا بند ہویا، ادھر 40 دن پانی بند ہویا، ایدہ ذکر ہی کوئی نہیں. اللہ اکبر اللہ. حسین دا 10 دن پانی بند ہے، 10 دن اسی روندیاں گزار دینے آ. میرے عثمان دا 40 دن پانی ہے، ایک دن بھی اسی روندے نظر نہیں آندے. بے انصافی کدی نہیں کرنے چاہیے. اللہ اکبر اللہ. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ ایک دن پانی دا برتن پکڑیا تو پانی دا برتن پکڑ کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ واسے لے آگے. اگوں باغیاں نے برتن توڑ دیتا. حضرت عثمان حضرت علی نے آواز ماری، اے علی گواہ بن جا. حضرت علی نے آواز ماری، عثمان گواہ بن جا. علی پانی لے کے آیا سی لیکن پانی ظالمہ نے کھولیا ہے. تے حضرت علی نے اتھے کی آکھیا ہے، اے مکے دا مدینے دے یہودیوں اور مدینے دے منافقوں گل سن لو، اینج کافر بھی نہیں سی کر دے، اینج یہودی بھی نہیں سی کر دے. یہودی بھی اپنے جیل والے ساتھیاں نو پانی پلاندے نے، یہودی بھی اپنے کافراں نو پانی پلاندے نے. اینج یہودی بھی نہیں کر دے جنج تسی حضرت عثمان نہ شروع کر لیا ہے. اللہ اکبر اللہ. او دن گزریا، اگے 2-3 دن بعد حضرت علی رات نو نکلے پانی لے کے کھانا لے کے حضرت عثمان دے گھر تک پہنچ گئے. تے جدو پانی دیتا کھانا دے کے فرمایا عثمان میں 3 گلاں تواڈے سامنے پیش کرنیاں نے. اے تاریخ
میں تین گلاں تواڈے سامنے پیش کرنیاں نے. پہلی گل تے اے وے تسی خلافت چھڈ دیو تے حضرت عثمان نے کی آکھیا ہے علی پیاریا مینوں خلافت دا شوق نہیں لیکن میں نبی دی حدیث کی مخالفت نہیں کر سکتا. اور میں عثمان نبی دی زندگی دے اندر میں نبی دی حدیث کی مخالفت نہیں کر سکتا. میرے نبی نے مینوں زندگی دے اندر آکھیا سی عثمان تیرے نال اللہ تینوں ایک قمیض پہنائے گا, لوگ کھون دی کوشش کرن گے لیکن قمیض نہیں اتارنی. اس حدیث تو مراد حضرت عثمان دی خلافت ہے. علی پیاریا میں خلافت چھڈ دیندا لیکن مینوں نبی نے آکھیا سی صلی اللہ علیہ وسلم, نبی پاک نے آکھیا عثمان او قمیض نہیں اتارنی. تے حضرت عثمان حضرت علی فرماندے نے اگر اے نہیں تے دوسری شرط ایک اور ہے, میں انتظام کر دینا تیز تراز گھوڑے دا انتظام کر دینا وا تے کچھ لوگ تواڈے واسطے تواڈے نال بھیج دیاں گے, تسی شام دے وچ چلے جاؤ, حضرت امیر معاویہ آپ ہی انہاں دا مقابلہ کر لین گے. اللہ اکبر اللہ وا عثمان رضی اللہ تعالی میں تواڈی وفاداری تو قربان جاواں. حضرت عثمان رضی اللہ تعالی کہن لگے علی پیاریا میرا دل نہیں کردا میں نبی پاک دے مدینے تو باہر جاواں, میرا دل نہیں کردا میں مدینے دیا گلیاں چھڑ کے چلا جاواں. اللہ اکبر اللہ فرمایا اے بھی نہیں کرنی تے تیسری شرط دے اور میں علی نو اجازت دے دیو اگر میں خیبر فتح کرا سکنا وا تے میں پھر انہاں ظالماں دے نال لڑائی بھی کر سکنا وا. عثمان وفاداری دیاں قربانیاں دے دتیاں نے. فرمایا نہ نبی دیاں گلیاں دی جدائی برداشت کراں گا نہ نبی دیاں گلیاں دے اندر لڑائی برداشت کراں گا. فرمایا نہیں نبی دیاں گلیاں دے اندر خون, مدینے دیاں گلیاں دے اندر خون ریزی نہیں ویکھنی. اللہ اکبر اللہ. پھر اگلے دن حضرت عثمان اپنے گھر دے اوتے چڑھ کے کھلو گے. فرمایا دسو تے صحیح میں کی تواڈے نال ظلم کیتا ہے, کیا میں او عثمان نہیں جدے گھر دے اندر نبی پاک دیاں دو بیٹیاں نے. فرمایا نام جی ہاں تواڈے گھر نبی پاک دیاں دو بیٹیاں نے. فرمایا مینوں دسو میں عثمان نہیں جدے متعلق نبی پاک نے زندگی دے اندر آکھیا ہے جنہاں نوں بشارت ملی ہے انہاں دے اندر تیسرے نمبر تے میرا نام ہے وے یا نہیں ہے؟ جی تواڈا نام بالکل موجود ہے. فرمایا کیا میں او نہیں جنہوں نبی پاک نے ما ذرہ عثمان آکھیا ہے, کیا میں او نہیں؟ فرمایا جی ہاں تسی اوہی عثمان ہو. کیا میں او نہیں جنہیں مسجد نبی نو لے کے وسیع کیتا ہے, کیا میں او نہیں؟ فرمایا ہاں جی اوہی عثمان ہے. کیا فرمایا میں او بندہ نہیں جنہیں مدینے والیاں واسطے مٹھے پانی دے انتظام کیتے نے؟ فرمایا اوہی ہے. فرمایا مینوں دسو پھر میرے نال دشمنیاں کدیاں وٹیاں نے, مینوں دسو میرے تے ظلم کیوں پہ کر دیو, اور مینوں دسو انسان جدوں فراموش ہو جاندا ہے, جدوں انسان دا خون سفید ہو جاندا ہے, ایک وٹ بننے تو بھرا دا قتل کر کے بہ جاندا ہے, اے ادوں دا ہے جدوں خون سفید ہو جاندے نے, اے ادوں جو دا ہے جدوں انسان فراموش ہو جاندا ہے, انسان دوسرے دیاں نیکیاں بھول جاندا ہے. کتنیاں بڑیاں نیکیاں حضرت عثمان نے گنائیاں نے لیکن انہاں دے اوتے اثر نہیں ہویا. فرمایا میں تانوں آخری گل کراں گا, اگوں تہاڈیاں مرضیاں. انسان بندے نو تین وجہ تو قتل کردا ہے. قتل دا بدلہ قتل ہے, اسلام چھڑ کے کفر دے اندر جائیے انہوں قتل کرنا جائز ہے. شادی شدہ زانی نو سنسار کرنا, انہوں کوڑے مار کے مار دینا جائز ہے اسلام دے اندر. میرا تینہ کماں دے اندر ایک بھی کام نہیں. مینوں دسو مینوں کیوں پریشان کر رہے ہو؟ اگلے دن 18 ذوالحجہ دا دن ہویا ہے, ظالم حضرت عثمان دے گھر دے اندر داخل ہوئے نے. تے حضرت عثمان پتہ ہے کی پہ کر دے سن, میں قربان جاواں. حضرت عثمان نے انج کر کے آ کے اپنی بیوی نائلہ نو رضی اللہ تعالی عنہ فرمایا مینوں خواب دے اندر محمد رسول اللہ ملے نے, محمد رسول اللہ مل گئے نے. اللہ اکبر اللہ. شاید کہ میں شام تک کر میری شہادت ہو جائے. اللہ اکبر اللہ.
ادھر مدینے دے اندر رولا پہ گیا، شام دے اندروں حضرت امیر معاویہ لشکر لے کے آ رہے نے باغیاں دے نام مقابلہ کرن گے۔ انہوں نے سوچیا اگر امیر معاویہ آگے رضی اللہ تعالیٰ پڑھو، رضی اللہ تعالیٰ، رضی اللہ تعالیٰ، پریشان نہ ہویا کرو، رضی اللہ تعالیٰ۔ انہوں نے پتہ لگ گیا، انہوں نے شام تو پہلے کام کر شروع کر دیتا، اندر داخل ہوئے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو شہید کر دیتا۔ اس وقت حضرت عثمان دی زبان دے ہوتے کلمات سن، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ کائنات کے لوگوں، سنیں دنیا جان والے سنن والے لوگوں، کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی خیبر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی کوفے دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی محمد رسول اللہ دا مصلی دے گا۔ میں قربان جاواں میرے عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ اقول قولی ھذا استغفر اللہ، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔